السلام علیکم بھائیان، یہ سلامت ارسیں دسترخوان مولا امام رضا علیہ السلام دا قافلہ سالار کاروان علی علی زوار مسافر شام ذاکر حسین دا قافلہ سالار صاحب کھڑن سے مولا رنگ لاونے تمام مومنین کو مالک دسترخوان دا لنگر نصیب فرماوے، 14 دے صدقے مولا دے بچیں دا شہر کرے، سونا زیارتاں تھیندا پین۔ میں چوتھے دفعہ آمدہ پیا آئیں بادشاہ دے کٹھے، مولا امام رضا دے صدقے ورشاں دے وقت لاویں دی اولاد دی خیر ہوئے، مولا کائنات دسترخوان دا لنگر ہر مومن کو جو سکھ دے مولا امام رضا علیہ السلام دے دسترخوان دے اتے مالک سارے کو توفیق دے تے دسترخوان تے لنگر کرے، مولا دی زیارت کرے۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ انتظامیہ ودن سے بادشاہ شری فقراء با یال مدد سین دودہ فقیر سید اجمل حسین شاہ بادشاہ شکور لاہوتی جہانگیر بادشاہ مولا تیرے ابے کو صحت دے تیری والدہ کو صحت دے ابا فقراء سارے ادا اقبال حسین با پیر باش سارے کو یال مدد ابا غلام قمر سین مولا سارے کو سلامت رکھے، مزمل حسین ساری فقراء رشید لاہوتی بادشاہ اللہ تعالیٰ زمیندار دے درجات بلند فرماوے، ابا غلام شبیر زمیندار دا بیٹا ایک دا لکھ تھی مولا دسترخوان دے صدقے تسرے رزق کے سارے دے رزق کے برکات عطا فرماوے، ساری فقراء کو رنگ لاوے، میرے بیرا اقبال شاہ سنگھ کو مالک سلامت رکھے، سید رمضان حسین شاہ اور میرے بھتریجے سید اجمل شاہ دی اولاد سارے کو مولا رنگ لاویں دسترخوان دے صدقے مالک سارے کو نصیب فرماوے۔ جمعرات 6 جون 2024 کریم کربلا دی مہربانی احسان ان بادشاہ امام رضا علیہ السلام دے دسترخوان دے لنگر نصیب کیتے۔ اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل مالک دسترخوان امام رضا علیہ السلام دے دسترخوان دے صدقے ساری وسطی دے اتے خصوصی رحمتہ فرما، تمام وسطی دے اتے رحمتہ فرما، مولا کائنات امام رضا علیہ السلام دے دسترخوان دے صدقے جو بے روزگار رزق عطا فرما، جو مقروض قرضے کو آزاد فرما، جو بیمار صحت والی زندگی عطا فرما، جو بے اولاد صاحب اولاد فرما۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ جی مخدوم سید بابا ریاض حسین شاہ سائیں سید تنویر حسین شاہ بخاری اچ باغ دے بادشاہ کٹھے موجود ہیں، ساری سنگت موجود ہے۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ بڑا دسترخوان ہے، بڑا دسترخوان ہے میرے مولا امام رضا علیہ السلام دا، مالک ہر مومن کو نصیب فرماوے۔ اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد وجل فرج آل قیم آل محمد۔ کائنات کہیں نواب دے پتر دا دسترخوان ہی کہیں نواب دے، جتنا کائنات دے مالک میرے مولا امام رضا علیہ السلام بادشاہ دا دسترخوان ہے۔ مولا ہر مومن کو مالک میں گناہگار بدکار سید ذمہ جتنا دین قبول فرما، سارے کو یہ دسترخوان دا لنگر نصیب فرما۔ اللہم صلی علی محمد و آل محمد، اللہم صلی علی محمد و آل محمد وجل فرج آل قیم آل محمد۔ سارے کو تحفہ یا علی مدد ابا، ساری وسطی آل فقراء سارے کو یا علی مدد۔